غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لانا جے تے منجی دے نیچے لکیا وہ چار بھائی دے نیچے لکیا جے خضر علیہ السلام نے بازو پڑھ کے فرمایا چلو کتب جی کہنے لگا جی میں تے چورا فرمایا تو ایک غوث بھی آیا ہے چپ کر کے لگا جاؤ آیا چور سے چلے کچھ اور کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو کھٹا بنا دیتا وہ چور کھٹا بن کے بغداد دی گلیاں وچ جاندا ہے نالے رولا پاندا جاندا ہے کہندا لوگوں اس بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کیویں جان دیوے الولی اللہ کا رب ولی او ہوندا جیڑا نیڑے ہوئے ہن آؤ میں دسا ولی کیویں نیڑے ہوندا ہے گرامی قدر حضرات حضرت پیر میر علی شاہ صاحب گولڑے دا تاجدار چشتیاں دا امام آپ دے دور وچ گجرات ایک ڈاکو گزریا جدا نام سی گامو ڈاکو اتنا بڑا ڈاکو سی کہ شامل اعلان کر دیتا سی کہ اج میں فلان چودھری دے گھر ڈاکا مارن جانا ہے جڑا روک سکدا روک لوے گامو ایک دے راول پنڈی دے بازار چ گزریا تے او دی نظر حضرت پیر میر علی شاہ صاحب دے چہرے تے پے گئی تے سید بھی ہوے تے عالم بھی ہوے تے ولی بھی ہوے تے سید ہوندا ہی سونے انہیں ویکھیا جدو ایڈا سونا سید تے خیال آیا میں پیران دا مرید ہی نہ ہو جاواں ایڈا بڑا تے سونا پیر ہے جا کے گولڑے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں بیعت نہیں کر لیندے مرید نہیں بنا لیندے آپ دے چہرے ول ویکھ کے فرماون لگے تیرا نام کدرے گامو تے نہیں کہندا جی بابا جی میرا نام گامو ہے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے آنکھیں لگی پیران دے مرید ہو جائیے نا تے آنکھیں لگنا پیندا ہی انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکات بھی دیواں گا آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون جنہاں نوں عادت پئی ہوے او آوندے محفل نے تے جُتی ہے نا او جنہاں نوں عادتاں پئیاں ہون مسجد دے پکھے اتار کے لے جاندے نے ہے نا عادتاں پئیاں جاندیاں انڈیا دے اندر ایک شہر ہے رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ مسجد بنوا رہے تے شام نو جدو مزدوراں نے مسجد بنا کے مزدوری لین آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے ایک مزدور نو خیال آیا بابے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے ٹر گئے نا او مزدور آ گیا انہیں مسلح اٹھایا تے زمین کھودنی شروع کر دیتی ساری رات کھوددا رہیا تے پانی نکل آیا ادھر فجر دی اذان ہوگی تے خزانہ نہ ملیا زمین برابر کر کے مسلح بچھا کے چلا گیا اگلے دن جدو مزدوری کر کے مزدوری لین آئے نا تے پیر عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ پھر مسلح تھلے پیسے دے جامن مسلح تھلے پیسے دے جامن وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی وہ کہنے لگا سرکار میں دہاڑی سنگل لگائیے پیسے ڈبل دیں دیو فرما تو رات بھی تے لاندہ رہے نا پتہ لگیا عادتہ پہیاں جاندیاں نہیں اے علی پور سیدان دا تاجدار اور جدو ساڑھے بابے موڑن تے ہوندے نے پھر چوروں کتب بنا کے بیچ دے پی جماعت علی شاہ صاحب گلاب دا مرید پتر لے کے آتے کہنے لگا بابا جی سکھنی تے عاشق ہو گیا نو سمجھاؤ آپ نے سمجھایا اور پھر اگلے دن آگیا کہنے لگا سرکار اے منع نہیں ہوندہ آپ نے پھر سمجھایا تیسرے دن پھر آگیا کہنے لگا سرکار اے منع نہیں ہوندہ چوتھے دن پھر آیا تے پیر جماعت علی شاہ صاحب جلالے چاہ کے فرمان لگے او مڈیا تو گناہ تو باز آونا کہ نہیں اور منڈا کہنے لگا حضور میرے کو گناہ چھوٹدا نہیں تے آپ جلالے چاہ کے اٹھ کے فرمان لگے جا اج تو بعد میں گناہ کر کے وکھامی یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وہاں جدو ساڑھے بابے موڑن تے آمن گل سنا ہی دے وہاں جا کو سبحان اللہ اے میں نے پتا جڑے بندے سبحان اللہ اچھی کہہ رہے نا اے دائی والدے نہیں اے باروں آئے نے تے پینڈ والے تسی بھی سانو کچھ کر کے وکھاؤ ہاتھ چوک کے بولو میں نے پتا لگے کیڑا کیڑا سبحان اللہ پہ بولتا ہے یاد جیو جڑا چور غوث پاک دے دروازے آیا ہن سید ثقلین شاہ جی تواڈی میں فرمائش دیتے تواڈے حکم دیتے پورا کرن لگا جیڑا چور غوث پاک کو لایا سی انہوں نہیں تھی پتہ ہے فقیر دی کلی ہے ایتھو کی ملنا کی لین آیا بھائی چور تے اوتھے ہوندا جتھے پتہ ہوے کد مل جانا پر آیا فقیر دے بوے کیوں اصل چ جڑی غوث پاک پگڑی پہندے سن سارو تے او 70,000 درہم دی سی کتنے دی
ہن مولویاں دی پیراں دی گل آئی ہے، ہن نہیں تساں بولنا ہے۔ 70,000 درہم دی پگڑی پہن دے سن غوث پاک، چور نو خیال آیا جے ہووے نا تے پگڑی چورا کے لے جاواں، نسلاں بیٹھ کے کھاون گیاں۔ چور آگے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا تے عشاء دی نماز پڑھ کے غوث پاک ہن نفل پڑھنے شروع ہو گئے۔ او دا خیال سی بابا سوئیں تے میں جاواں تے بابا کتھے سوئیں؟ بابے دی زندگی دے 40 سال جاگ دیاں گزر گئے سن۔ غوث پاک نے 40 سال عشاء دے وضو نہ فجر دی نماز پڑھی ہے، 15 سال لگاتار ایک پاؤں تے کھلو کے آپ نے ایک رات ایک قرآن پاک دی تلاوت کی تھی ہے۔ انہوں خیال آیا بابا سوئیں تے میں جاواں تے بابا کتھے سوئیں؟ وہ ساری رات چھپیا رہا، ادھی رات ڈالی تو انہوں خیال آیا بابا تے نفل پڑھی جاندہ تے میں تے جاواں۔ انہیں پگڑی چکی ٹرے آنا تے دروازے کھل گیا تے اکھاں نبینہ ہو گئی ہیں، واپس آوے تے ٹھیک ہو جاوے، دروازے وال جاوے نبینہ ہوئے، نہ جان جوگا تے نہ رہن جوگا۔ چار پائی دے نیچے چھپ کے روندہ رہا کہ میں آج کتھے آ گیا۔ تہجد دی نماز دا ویلا ہے تے غوث پاک دا دروازہ کھڑکیا، آپ نے پوچھا کون؟ باروں آواز آئی کہ میں حضرت خضر علیہ السلام آیا۔ آپ نے فرمایا کدھر آئے ہو؟ عرض کی تھی حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے، میں کتب لین آیا۔ غوث دی ڈیوٹی ہوندی ہے کتب بنانا تے خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے چھوڑ کے آنا ڈیوٹی تے۔ عرض کی تھی حضور کتب فوت ہو گیا، میں کتب لین آیا۔ غوث پاک نے فرمایا صبح کے لے جایا جے، کو مرید کتب بنا کے دے دے مانگے۔ تے خضر علیہ السلام فرمان لگے جب صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڑی جے۔ غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ۔ خضر فرمان لگے پھر کتب دیو۔ غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لینا جے تے منجی دے نیچے لکیا، او چار بھائی دے نیچے لکیا جے۔ خضر علیہ السلام نے بازو پڑھ کے فرمایا چلو کتب جی، کہنے لگا جی میں تے چورا، فرمایا بوئے غوث دی آیا ہے، چپ کر کے لگا جاؤ، آیا چور سے چلیا کچھ ہو رہے، کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو کھٹا بنا دیتا۔ او چور کھٹا بن کے بغداد دی گلیاں میں جاندا ہے، نالے رولا پاندا جاندا ہے، کہندا لوگوں اس بابے دی غلامی کر لو، تیرا چوراں نو خالی نہیں جان دیندا، غلاماں نو خالی کیویں جان دیوے؟ تے چوراں نو خالی نہیں جان دیندا۔ پتہ لگیا جدو ساڑھے بابے کرن تے آوان تے چوراں تو کتب بنا دے دینے۔ میری ملت نوجوانوں دائی وال شریف تشریف لے کے آنے والے ہو، وہ چور سی نا، ڈاکو سی نا، تے پیر میر علی شاہ صاحب دا ہاتھ چھڑا کے کہنے لگا چوری میں نہیں جے چھڑنی۔ پیر میر علی شاہ صاحب فرمان لگے تیری شرط ہے؟ کہنے لگا جی شرط ہے۔ آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی آ۔ کہنے لگا جی سرکار۔ آپ نے فرمایا جا گامو جم جم چوریاں کر، پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کر دا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوگے۔ انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار بار جتھے مرضی کرو گولڑے چوریاں نہیں کرنیاں۔ انہوں یہ سمجھ آئی، انہیں آکھیا بابا جی منو منظور ہے۔ انہیں ہاتھ رکھیا، بابا جی کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کرائی تے آپ نے فرمایا جا گامو ٹڑیا تے دروازے چ پہنچا تے پیر میر علی شاہ فرما لگے گامو۔ کہنے لگا جی شاہ جی، فرمایا شرط یاد رکھی۔ کہنے لگا بابا جی بڑی یاد ہے۔ نوجوانوں کی رات جڑویلے پہنچی آتی رات ویلا ہو گیا، عادتہ پہیاں نہیں جاندیاں، کم آتی رات ویلے ایک گھر جو لڑیا چوری پیا کردہ ہے۔ کہندہ چوری کردیاں چانک میری نگاہ اٹھی، میں ویکھیا اس کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے۔ اس کمرے چ پیر میر علی شاہ نفل پڑھ دے، گاموں سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا، شکر ہے پیرا نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے گھر چ وڑے آؤ، چوری کر کے سامان چکے باہر نکلن لگا۔ دروازے کو لے آیا پیر میر علی شاہ نے دامن پکڑ لیا، پکڑ کے فرمان لگے کامو حیا کر، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا۔ پتہ چلیا ولی او ہوندا جڑا قریب ہوئے، ولی او ہوندا جڑا ہر ویلے قریب ہوئے۔ میاں صاحب فرماندے نے مالی باغ دی
माली बाग दी राखी करदा फल कच्चे होन या पक्के पीर मुरीदा ते सिर ते रहंदे पीर मुरीदा ते सिर ते रहंदे भाई पीर मुरीदा ते सिर ते रहंदे ओ पीर मुरीदा ते सिर ते रहंदे उन युदो होन जे सच्चे पता वली वो होंदा जेड़ा करीब होवे असर दी नमाज दा वेला ते गौसे पाक नु एक मुरीद वुजू करा दिया गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु ने अपने चुल्लू च पानी लिया ते हवा च सटिया ते नाले चीख मारी फिर आपने चुल्लू विच पानी लिया ते हवा च सटिया चीख मारी फिर पानी चुल्लू च लिया हवा च सटिया ते चीख मारी ते चौथी मरतबा अपने पांव दियां खड़ावां मुबारक उतार के ना जुत्तियां ते आपने फिजा च सटियां ओ मुरीद जेड़ा वुजू करा रहे हो कहंदा मैं हैरान रह गया कि जुत्तियां मुबारक जांदियां ते नजर आईयां पर आउंदियां नजर नहीं आईयां 3 दिन गुजर गए मुरीद परेशान के मेरे पीरां दियां जुत्तियां गईयां किथे 3 दिन दे बाद गौसे पाक ने उसे मुरीद नु बुला के फरमा के बगदाद दे पार दरिया दजला दे किनारे जा उथे एक कश्ती आवेगी उदे चो काफिला उतरेगा उन्हां नु जाके दसी कि मैं गौस पाक 11वीं वालियां दा मुरीद हां फिर वो जो दिन ओ लेके आ जाए वो मुरीद गया ते जाके देखा ते कश्ती दरिया दजला दे किनारे खड़ी ते लोग सामान उतार रहे उन्हें जाके काफिले दे सरदार नु आख्या कि मैं गौस पाक 11वीं वाले पीरां दा मुरीद हां उन्हां बड़ी आओ भगत कीती बड़ी खिदमत तवाज़ो कीती ते नाल बड़े तोहफे तहाइफ ते नजराने दिते ते नाल गौस पाक दियां जुत्तियां भी दित्तियां तेन मैं दसां वली किवें करीब होंदा मुरीद नु ख्याल आया पीरां कोलों ते नहीं पूछा जाना ते इन्हां नु पूछा मेरे पीरां दियां जुत्तियां तुहाडे कोल किवें उन्हें आख्या गौस पाक दियां खड़ावां ते जुत्तियां तुहाडे कोल किवें आईयां उन्हें काफिले दे सरदार ने आख्या अज तो 3 दिन पहले असीं एक जंगल च गुजर रहे सां अचानक डाकुआं ने साडे काफिले ते हमला कीता ते सामान लुट के काफिले जदों डाकू टुरे ना ते काफिले दा सरदार कहंदा मैनूं अचानक 11वीं वाले दा ख्याल आ गया गौस पाक फरमांदे ने जिदा कोई पीर ना होवे फरमाते ने दिल विच मैनू अपना पीर मन लवे गौसे पाक फरमाते ने मैं अपने मुरीद दे सिर ते इंज वसना जिवें जमीन ते आसमान वसदा है वो कहंदा मैनू 11वीं वाले दा ख्याल आया ते मैं बगदाद वाल मुंह कर लिया ते बगदाद वाल चेहरा करके उन्हें की पढ़िया पढ़ा जे आखो सुभान अल्लाह सारे बे मुर्शदा चुप रहे ते मुर्शद वाला बोले सुभान अल्लाह थोड़ा जोर लगा के बोलो सुभान अल्लाह बगदाद वाले शाह जी चेहरा करके कहने लगा सुन फरियाद पीरा दे पीरा मैं आँख सुना के तेरे दिया मैनू हो फूल न कागज ए बदियां वाले कर दो थकना मैं विच गुनाह ना होंदे दसो तुसी बख्शे देते से पाक नु आवाज मारी उस पाक दे नहीं आया आप दियां जुटियां आ गईयां उन्हां डाकुआं दे सिरां च पटाख पटाख जुटियां लगदियां ने
ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکواں دا سردار مڑ کے کہنے لگا قافلے والے ہو لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے دائی بال سید آن والے ہو لوگ کہندے نے تواڈے پیر کم نہیں آندے ساڈے پیراں دیاں گلاں کرنے ساڈے ولیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں ساڈے ولیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں پتہ لگیا الولیو الاقرب ولیو ہوندا جڑا نیڑے ہوے او مرید کدرے بھی وسدا ہوے سائیں سر تے وسدے میں تو انہوں پچھلی باری گل سنائی سی کہ آجڑی پہ بکریاں چارے نا توجہ میرے بار رکھو یار آجڑی پہ بکریاں چارے اثر دی نماز دا ویلا پیر سید عرفان شاہ جی تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے شاہ جی جڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑاں جو گی بکری اجڑ جو بچھڑ گئی تو دے پیچھے ایک بھگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چل گئی اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی نیچے دلدل سی تے بکری بھی دلدل چ پھس گئی تے بھگیاڑ بھی دلدل چ پھس گیا جدوں دونوں پھس گئے تے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیا تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈبدا ہے تے شام پہ ہوندی تے ایدے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر بعد سورج ڈب جانا شام ہو جانی ہے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے سے جا کے بکریاں گرنیاں بچ میں نہیں ہونا میرے آجڑی نو میریاں فکریں لگ جانیاں میرے مالک میں نے ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نے ڈھونڈ لانا کٹ کے لے جانا ہے کہ میں تیرے دے حسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں کئی بالون والے پتہ لگیا پیچھے سائی ڈھونڈے ہون بچاؤنے آئی جانے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے یاد رکھیو ولی ایمان دا پہرے دار ہوندہ ہے ولی ایمان دا ایک مرید آیا پیران کل کہنے لگا پیر جی 40 سال ہوئے نے میں نو بیعت ہویا تے اجے میں نو ملے ہی کچھ نہیں آسان تے پیر پتہ کدے واسطے رکھے ہوندے نے آج کل مجھ بیمار ہو جائے کٹا بیمار ہو جائے تے پیران کل رجو توید لے آئے ہو بس ایسے کاملی پیر رکھے نے ہوں پر یاد رکھو اصل پیران دا کام کی تے ولیاں دا کام کی ولیو ہوندہ جڑا ایمان دا رکھا ہوئے مرید نے آکے عرض کی تھی 40 سال انہیں بیعت ہویا تے ملیا کچھ نہیں آپ نے فرمایا تو ہندو ہو گئے ہیں کہنے لگا نہیں سرکار فرمایا سکھ ہو گئے ہیں اور کہنے لگا نہیں سرکار فرمایا تو مشرک ہو گئے ہیں کہنے لگا نہیں سرکار فرمایا تو قادیانی مرزئی ہو گئے انہیں کہا نہیں سرکار فرمایا کافر ہو گئے ہیں نہیں سرکار فرمایا کو بد عقیدہ ہو گئے ہیں کہنے لگا سرکار نہیں فرمایا تے 40 سال تیرے ایمان دی راکھی کردہ رہے ہیں اجے بھی کہنا ملے ہی کچھ نہیں مرشد ایمان دا پہرے دار ہوندہ ہے مرشد ایمان دا رکھا ہوندہ ہے تسی اپنی اولادہ وال چیک کرو کہ میں اپنی اولاد دے ایمان دا کو پہرے دار بٹھایا کہ نہیں بٹھایا تو جن نہیں نہ بٹھایا تو پھر اپنی اولاد نو لیا کے کسی اللہ والے دے قدمہ چ بٹھاؤ تو آکھو سائیں جو میں میرے ایمان دی راکھی کی تھی جنا ہون اے دے بھی ایمان دی راکھی کرو تو سا جب کل بد مذہبی دی فضا دیکھی ہوئے گی پر غور کر کے دیکھ لو جڑا کسے ولی دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت ہویا ہوئے گا نا وہ بد عقیدہ نہیں ہو سکتا کیونکہ ولی ایمان دے پہرے دار ہوندے آؤ نوجوانوں میں عرض کراں کہ ولی کی میں پہرے دار ہوندے ولی کی میں قریب ہوندے حضور خواجہ خواجگان تاجدار نقشبندیت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ اپنے شہر بخارا تو ٹورے تھے افغانستان دے شہر کابل چ تشریف لے آخری گل تے پھر اجازت آپ افغانستان دی گلی چ گزرے کابل دی گلی چ گزرے تے کافرہ دی ایک چھوٹی جی بچی بازار چ دودھ لین آئی تے تانوں پتہ ہے بچے بازار وچ رش ویکھن تے بچے نوں بھول جاندا کام کیڑے آئے سا بچی نے ویکھیا رش بڑا ہے تے بچی نوں بھول گیا کام کیڑے آئی سا کہ بابے دے قریب آ کے پوچھ دی ہے بابا جی ایتھے کی ہے تے بابا جی فرمان لگے بیٹی ساڈے پیر آئے ہوئے نے بیٹی ساڈے بھائی پیراں والے بندے بولو بیٹی ساڈے
پیر آئے ہوئے بچی کافرہ دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. آپ نے فرمایا آ بیٹی میں تنوں دساں پیر کی ہوندہ. انہیں حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری والے اشارہ کیتا. بچی دی نگاہ جدو اللہ دے ولی دے چہرے تے پئی نا اللہ دینا ادار او ذکر اللہ وہ جنہاں نو ویکھیاں خدا یاد آ جائے. بچی دوڑ کے آ کے بابے دے قدم پھڑ لے تے کہنے لگی وے ایڈیا سونیا بابے آوے تو کون ہے وے. آپ نے فرمایا بیٹی میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا. کہنے لگے بابا جی یہ لوگ تو ہاڑے ارد گرد کیوں جمع نے. فرمایا بیٹی کہ میرے مرید نے میں انہاں دا پیر ہاں. کہنے لگے بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. لو ایکو جملے چی ساری تقریر دا نچوڑ عرض کر دے ماں. بابا جی نے فرمایا بیٹی جدو کسے پیر دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چا اوکھا ویلا آوے تے آواز ماریے پیر کم آ جاندے نے. بچی کافران دی تے 10 سال دی چھوٹی جی بچی کہنے لگی بابا اوکھا ویلا تے آئی جاندے تے منو بھی مرید نہیں بنا لیندے. بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کیتا بیعت کر کے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر ہے. کہنے لگی بابا جی پھر اوکھے ویلے بلاواں گی تے آؤ گے نا. فرمایا جا دھیے کدے اوکھا ویلا آیا تے بلامی پھر اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے. شایاں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیتا جی. شاہ جی قبلہ میرے کول بیٹھے میں نے شاہ جی نے ہوندے دسیا کہ اے ایڈوکیٹ نے ماشاءاللہ ہائی کورٹ انہاں دے نال سارا دن یقیناً ہائی کورٹ دے وکیل رہندے ہون گے. جج میرے کول اج جمعہ سی تے بڑے ہائی کورٹ دے وکیل الحمدللہ جمعہ پڑھن واسطے آئے. ہر جمعہ ہائی کورٹ تو سپریم کورٹ تو لوگ آندے نے ہر طبقے دے لوگ جمعہ پڑھن واسطے آندے نے. تے میں جدوں بھی کسے نو پوچھیا نا کسے عظمت والے تے بلندی والے نو کہ تینوں مقام کتھوں ملیا ہے انہیں میں نے 2 گلاں ضرور آکھیاں. یا تو انہیں میں نے آکھیا ماپیاں دی دعا ہے تے یا انہیں آکھیا جی پیران دا کرم ہے. کیونکہ انہاں دیا نگاہاں ہومن تے پھر فیض مل. مینوں لوگ پوچھتے ہیں آسی صاحب تو ہاڑے تے بڑا کرم ہے دنیا تو ہاڑے نا بڑا پیار کر دی ہے تو ہاڑے کل ٹائم لینا بڑا مشکل ہے 2 سال پہلے ٹائم لینا پہندہ پھر ملدا ہے. تے انہاں عروج پایا انہی شہرت پائی تے یہ مقام کتھوں لے جائے. تے میں لوگوں نو کہنا ہونا اصل معاملہ اے وے کہ میرے بابا جی تاجدار چورا شریف نے بچپن چ میرے والد گرامی نو آکھیا سی آسی پترا تیرے اس پتر نو زمانہ ویکھے گا. فرمایا انہوں زمانہ ویکھے گا انہوں دنیا ویکھے گی. تے میں ویکھ رہا تے میرے بابا جی نے منوں فرمایا سی پتر جنہوں کو سائیں ویکھ چھڑے نا انہوں سارے پہ ویکھ دینے. جنہوں کو سائیں ویکھ چھڑے انہوں سارے پہ ویکھ دینے. بابا جی دی نگاہ سوالی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. چند دن دے اندر بچی سارے نوکران دی سردار دے ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکرہ حسد کیتا کہ یہ بچی بعد چاہیے ساڑی بھی سردار ہو گئی انہوں نوکری تو معزول نہ کرائیے. انہاں بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا. چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم بھی ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے انہوں تھکا مار دیو. بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کی تھی میں پیراں والی ہوں میں چوری نہیں کی تھی. وہ جڑے پیراں والے ہوندے نے چوریاں نہیں کر دے. کہنے لگی میں پیراں والی ہوں میں چوری نہیں کی تھی. پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. عرفان شاہ جی قبلہ جدو بچی دی سزا دا ویلا آیا نا تے ظالمہ بچی دی اکھاں تے پٹی بندی تے بچی نو محل دیاں سیڑیاں تے چڑھاواں لگے نا تے بچی روندیاں کرلاندیاں پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آوے. خیال آیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے آواز ہماری آ جاواں گے. عشق نے آکھیا آواز مار اوکھا ویلا آ گئی آواز مار. عقل کہنے لگی آواز تے مارے پر بابا تے بخارے ٹر گیا ایڈی جلدی کیویں آوے گا. عشق نے رہبری کیتی آکھیا تو آواز تے مار. نوجوان بچی نالے مال دیاں سیڑھیاں چڑھ دی ہے نالے بخارے والے منہ کر کے کہنے لگی وے بابا ایک باری آ وے بابا آ جا میری جان چلی آیا جا اگے اسی اوکھے ویلے بلائی آ جاواں گا. کہنے لگی بابا بڑا اوکھا ویلا آ گئی جلدی آ جا. نالے سیڑھیاں چڑھ دیے نالے آوازاں مار دیے تے کہندی ہے بابا جی اج نہ آیا ہوں لکھ میرے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں. کہنے لگی جلدی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا. بچی محل دی چھت پہ آ گئی انہیں بخارے والا چہرہ کیتا. کہنے لگی میری جان چلی آیا جاؤ تو آکھیا سی بلائی میں آ جاواں گا. کہنے لگی بابا آ جاؤ یہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کام بن جاندہ
اجے بھی بابا نہیں آیا بچی آوازاں مار دی رہی لوکاں نے بچی نو چھڈ دو دھکا ماریا بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہن بھی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جدو زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لیا بچی نے پٹی کھول کے دیکھیا اگے خواجہ بہودی نقشبند بخاری کھڑے کہن لگی بابا بخار ایڈی جلدی کیویں آ گئے ہیں فرمایا دھیے تمہاری دنیا میں پیرا کہ تو چبارے تو عاشق نہیں ہے پھر میں بھی بخارے تو عاشق نہ پتا چلے آ کہ پیرو ہوندا ولی ہوندا مرشد ہوندا جڑا ہر ویلے مرید دے قریب ہو میرے بابا جی فرماتے ہیں جڑے پیر نو آ نہ پتا ہوئے مرید دے گھر اج کی پکے ہے پکا بھی ہے کہ نہیں ان مرشد کہلان دا حق ہی نہیں مرشد ہوندا جڑا قریب ہوئے چل رہی ہے پیر باہو دے دربار تے میں ترجمہ کرا کے بس اجازت چاہاں بیلی کہہ رہے ہو شعر ایک پچھلی باری پڑھ کے گئے سو سنا دیو آخر تے میں تانوں سنا دے ماں سبحان اللہ فرماؤ تے چلیے پیر باہو دے دربار تے وہ یارو چاہ بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے کر دے وے چیٹا وچ ذرا میل نہ رکھے سینکواں تے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے سائے قوان تے میرا مرشد وسے لو جی اے بیلی بابا جی دا تے بڑا لڑ لائے تے جدو دا بابا جی دا لڑ رہا ادو دا میرا بھی لڑ لائے تے ڈاڈا بھی بڑا ماشاءاللہ کیونکہ انہی گلنا نہ منی ہے تے کہنا مننی جے کہ نہیں تو بندہ نو ڈر بھی آ جاندہ ہے تے او ہن میں نو کہہ رہے نے او شیر تسی پڑھ کے گئے تھو تے او سنا دیو پر اے شیر انج دا کہ میرے کو کلیاں پڑھیا نہیں جاندہ ہاتھوں بندہ کھڑا کرے جدہ دل کردہ میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھے تھے رکھے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا کدہ نہیں دل کردہ ہیں سارے اتھے رکھے انہوں نے تھلے نہیں کرنا ہاتھ تے میرا رل کے سارے نبی پاک دی نات پڑھو تو مل کے سارے پڑھئے او پتھران تو کلمے بڑا جان دائے تسکی آنکھ جورا اگا جان دائے او پتھران تو کلمے بڑا جان دائے تسکی آنکھ جورا اگا جان دائے او ڈوبے ترا جان دائے او ڈوبے بیڑے ترا جان دائے او ڈوبے بیڑے ترا جان دائے او ڈوبے بیڑے ترا جان دائے مل کے کہو او ڈوبے ترا جان دائے او ڈوبے بیڑے ترا جان دائے او ڈوبے بیڑے ترا جان دائے او ڈوبے بیڑے
کرا جاندا ہے او ڈوبے بیڑے کرا جاندا ہے او ڈوبے بیڑے کرا جاندا ہے گنگیاں تھی کلمے بڑا جاندا ہے گنگیاں تھی گلاں بڑا جاندا ہے پتھراں تو کلمے بڑا جاندا ہے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈوبے ہوئے بیڑے کرا جاندا ہے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے